لاہور وچ خواتین دے سفر نوں محفوظ، آرام دہ تے باوقار بناؤن لئی پنج علیحدہ میٹرو بساں سڑکاں اتے آ گئیاں نیں۔ ہن ویکم پیل دارو تے نہ ہی رش دی پریشانی۔ اس حوالے نال ویکھدے ہاں اقرا لیاقت دی ایہہ رپورٹ۔ صوبائی دارالحکومت لاہور وچ روزانہ ہزاراں خواتین اپنے روزگار تے تعلیم دے سلسلے وچ گھراں توں نکلدیاں نیں، پر عام پبلک ٹرانسپورٹ وچ شدید رش تے مشکلات اوہناں لئی وڈی پریشانی دا باعث بن رہیا سی۔ ورکنگ وومن دیاں ایہناں مشکلات نوں حل کرن لئی وزیر اعلیٰ پنجاب مریم نواز شریف دے حکم اتے لاہور وچ پنج میٹرو بساں صرف خواتین لئی مختص کر دتیاں گئیاں نیں۔ ایہناں مخصوص بساں دے چلن نال نہ صرف خواتین دا سفر آسان تے آرام دہ ہو گیا، بلکہ اوہناں دے ویلے دی بچت تے تحفظ دے احساس وچ وی اضافہ ہویا اے۔ ایہہ سفر جیہڑا ہے نا، بہت آسانی نال ہو جاندا ہے اور سب توں زیادہ جیہڑا ہے ایہہ محفوظ ہے ساڈی عورتاں لئی۔ اس توں پہلے ایہہ انیشیٹو کسے نے وی نہیں لیا۔ پہلے ہمیں دھکا مکی ملتی تھی، اب آسانی سے ہم بیٹھ کے سفر کر رہے ہیں۔ لاہور the working woman اس اقدام نوں بہت سراہ رہیاں نیں۔ اوہناں دا مطالبہ اے کہ اس سہولت دا دائرہ شہر دے ہور روٹاں ول وی ودھایا جاوے۔ کالج پڑھن والیاں تے باہر نوکری کرن والیاں خواتین واسطے الگ سفری سہولت دے کے وزیر اعلیٰ مریم نواز نے خواتین دے دل جت لتے نیں۔ اقرا لیاقت، چوپال، لاہور۔